سائن ہم صحرا کے لوگ، پیاسے میٹھی باتوں کے، قیدی سچے بولوں کے، دل دریا سمندر اندوں کے۔ ایک صحرا نورد کو دعوت خطاب دے رہا ہوں جو سندھ کی تہذیب کے کھوجی ہیں، لوگ گیتوں میں زندگی کے موتی چن کر اپنی گٹڑی میں جمع کرتے ہیں، جو اپنی زبان بولتے ہیں تو کتاب اجرک اوڑھتی ہے، جو دکھوں کو محسوس کر کے خود سے پوچھتا ہے یہ کیسا دکھ ہے۔ اجرک اور یہ کیسا دکھ کے خالق، نقاد، شاعر، محقق، اثر نگار، براڈ کاسٹر جناب نصر اللہ خان ناصر اس دھرتی کے رنگ میں رنگے ہوئے ہیں۔ ان کی سب سے بڑی پہچان ان کی کتاب سرائیکی شاعری کا ارتقا ہے، جس میں 1000 سالہ سرائیکی شعری ادب کی تاریخ کا بیان ہے۔ اکادمی ادبیات نے آپ کو ادبی خدمات پر خواجہ فرید ایوارڈ سے بھی نوازا۔ آج انہیں چونکہ مصروفیت کی بنا پہ کہیں جانا ہے تو میں نہایت ادب سے دعوت دے رہا ہوں جناب ڈاکٹر نصر اللہ خان ناصر صاحب سے کہ تشریف لائیں، اور آپ کی گفتگو کا موضوع ہے خواجہ فرید کا نظریہ عشق۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فاضل خواتین و حضرات، ایک تو میری معذرت قبول کیجیے کہ میرا گلا خراب ہے، تو اور دوسری بات یہ کہ میرے لیے بہت مشکل تھا، آج کی کوئی ناگزیر ایک مصروفیت تھی، لیکن یہ کہ اتنی بڑی کانفرنس کو، اتنے بڑے شخصیات کو جو خواجہ فرید پر ایک اتھارٹی کی حیثیت رکھتے ہیں، ان کی موجودگی میں میرا یہاں نہ ہونا میرے لیے ممکن ہی نہیں تھا۔ ایک انتہائی مختصر مضمون آپ کی خدمت میں پیش کرتا ہوں۔ آغا صدر صاحب نے اس کا عنوان بتا دیا ہے، حضرت خواجہ فرید کا نظریہ عشق۔ عشق نہیں ہے تیر بلادا، ظلمی چوٹ چلے دا، رمز رموز تے اجڑے ہاسے، سب کچھ درد سٹھے دا۔ عشق لگا گھر وسریا، زر وسری ور وسریا، ہک دے سانگے ہک دی سورے، خیر بھلی شر وسریا، پڑھ بسم اللہ گھولم سر کو، پیتم عشق اجارا، ہجر فرید لمبی لائی، چل یم مفت بیچارا۔ عشق دی حقیقی تاریخ کو بیان کرنا ایک انتہائی مشکل کام ہے۔ صوفی دی روح دے وجد دی کہیں کیا عشق اعلیٰ کیفیت دا نہ ہے؟ کیا عشق کبریائی تجلیات تے وحدت تے نور دی روشنی کو آختے ہیں؟ جیڑی دنیاوی خواہشات احتیاجات دے اندھارے کو مارن دی بجائے اون تاریکی کو بھی روشنی اس بدل لیتی ہے؟ یا کوئی عشق عقیدہ ہے، مسلک دا گجھا رستہ ہے، گجھا راز ہے، جیڑا بندے کو حریم ذات دے اسرار تے معرفت دا قرب عطا کرے دے۔ اسائیں کو خدائی معرفت تے روحانیت دا جوہر خاص آکھ سکتے، جیڑا معجزانہ الہامی ادراک کو ماں بعد طبیعت دے سراب کو سمجھن، جاچن تے اختیار کرن دی توفیق عطا کرے دے، جیدے طفیل خدائی دھیان تے وجدان دے درواں تھیں۔ اے کیا مابرائی فیوز و برکات دا کوئی انمول خزانہ ہے جیڑا صرف انعام یافتہ لوگے دا مقدر بن گئے، اور انہد مرلی دی لے تے عشق جذب و مستی دے ہکے سر وچ سارے اعلیٰ مدارج دے بیڑے پار لا دیں دے۔ خواجہ فرید فرمیدن
وحدت عین عیان بٹھو سے، تمس حقیقی سمجھ لیو سے، مخفی کل اظہار کیو سے، ہر کل جان دے گیت نو پایا، ہے واضح مشہود دقائق، ہے لائے انوار حقائق، ظاہر کچھ سب کچھ دے لائق، قرب تے بود دا فرق مٹایا۔ یہ تو معلوم تھی دے عشق اون دائمی ذات دی ایک کچھ ہی بجھارت ہے، جے تو سمجھن کیتے حضرت خواجہ فرید دے روحانی مرشد مولانا روم دے فکری کے تخلیقی موجودات دے رجوع کرنا پوندے، کیونکہ اساں جے لوگے دا علمی افلاس عشق دی تفسیر ماہیت کے وسعت کو بیان کرن کو قاصر ہے۔ کو صوفی فرمائے کہ روح انسانی دی اصل چونکہ خدا ہے، این واسطے این وچ الہی صفات بحد توفیق اور باقدر فیض پاکیاں ہیں۔ روح اپنی اصل تو جدا تھی بندے بعد فراق تے مارے عاشق کی مانند ہے، این واسطے این کائنات میں جو کچھ ہے تمام موجودات عشق دا مظہر ہے۔ مولانا روم دے کلام دے شرح کرن والے ایک محاندرے مغربی استاد تے عالم اینڈریو ہاروے اپنی کتاب دا وے آف پیشن وچ مولانا روم دے نظریہ عشق کو بیان کریں گے۔ مولانا جلال الدین رومی دے افکار کنو عشق تے محبت صادق کی حقیقت این بیان کریں دیں بقول رومی فرمیندن میں عشق کے ذریعے زندگی گزارن تے عقیدہ رکھتا ہوں، میں عشق کے ذریعے زندگی گزارن تے عقیدہ رکھتا ہوں۔ اگر تسا عشق نہیں کیتا تاں اپنے آپ کو زندہ نہ سمجھو، روز آخرت این زندگی کو شمار کہنا کیتا ویسے ایک بئی جاتے رومی فرمیدن عشق نال ناتا کدے ہی نہ تروڑو، ورنہ تو آپ کو مردہ تصور کیتا ویسے۔ عشق تے محبت وچ ہی موت کو خوش آمدید آکھو اور محبت دی زندگی گزارو۔ اگر تسا کو عشق تھی ونجے تو تسا محبت کرن والیاں میں شمار تھی سو، اور روز آخرت کے روز قیامت جنت میں تو آپ کو محبت کرن والا تسلیم کیتا ویسے۔ حضرت خواجہ فرید دے روحانی مرشد رومی دے بعد اساں عشق دی ماہیت کو سمجھن کیتے مقابیس المجالس دے کچھ صفحے کھلے لو، لیکن ان تو پہلے میں ایک وضاحت ضروری سمجھتا ہوں کہ رومانویت اور رومان پسندیدہ لفظ ایک وسیع تناظر دے وچ استعمال کیے گئے۔ کائنات میں فطرت دے بے شمار دلاویز عناصر اپنی ذات میں خوبصورتی تے حسن جا تصویراں دستے، انہاں نال عشق یا محبت کو عشق مجازی دے زمرے میں شمار کرن ایک بے مقصد بحث ہے۔ لہٰذا عشق حقیقی دی مابرائی اور دائمی حیثیت کو حقیقی تے مجازی دی تقسیم وچ ونڈنا درست کہہ دے، اور نہ ہی کہیں شخصی صفاتی تجسیمی خوبصورتی کو معیار تے پرکھن صحیح ہے۔ حضرت خواجہ ترک مجاز دی ضرورت اجاگر کرن کیتے اشارات فریدی میں ایک واقعہ بیان کیتے۔ آپ فرمیندن ایک دفعہ حضرت شاہ شمس تبریز نے حضرت کرمانی رحمت اللہ علیہ تو پوچھا آج کل کیا کرے دے پیو؟ انہیں جواب دیتا چندر دے حسن کو پانی وچ دیکھتا، یعنی حسن حقیقی کو مجاز وچ مشاہدہ کرے گا۔ سید شمس تبریز نے فرمایا اگر تساڈی گردن وچ کوئی نقص کہنی تو چندر کو براہ راست کیوں نہیں دیکھتے، یعنی حسن حقیقی کا براہ راست مشاہدہ کیوں نہیں کریں گے، یعنی مجاز کو درمیان وچ کیوں گھنا دو۔
इवें फरीद सईद ने तो बहुत शगाफ अल्फाज दे विच ये वजाहत कर छोड़िए थी गाल्हा रत पूते गर्दी धां फरियाद बाजू आहद हकीकी महज खराब आबाद हुस्न मजाजी कूड़ा हे फ़ानी बर्बाद कुल शय गैर खुदा दे हालत बेबुनियाद बाज मोहब्बत ज़ाती कोझा शोर फसाद। अगर कलाम फरीद का मुताला किया वजे तो पूरे कलाम में इश्क हकीकी की रूहानी कल्बी वजद अफरी कैफियत का एक बेकिनार समंदर मौजा मरेदा रिश्ते साको जैसे इश्क ही को इसमें आज़म करार दिता गया और इश्क ही वो वसीला ते वास्ता है जेड़ा एक सूफी दी मंजिल मकसूद ते मतलूब ते उनकी रहनुमाई करेंगे। फरीद का इश्क को अपना रहबर मुर्शिद हादी ते कामिल पीर बने दिन जै उन्होंने मार्फत दे सब बुझे राज आश्कार किए। आप फरमे दिन सुभान अल्लाह क्या मिसरा है। इश्क है दुखड़े दिल की शादी इश्क है रहबर मुर्शिद हादी इश्क है सादा पीर जै कुल राज सुझाया। इनके मुकाबले में इश्क मजाजी की हकीकत बेमानी के पानी में हवाई बुलबुले की कार होती है। कोई भी लमाती एहसास से मोहब्बत हुस्न या सदाकतों के सामने कोई वक़्त नहीं रखता। फरीद फरमेदन असां मजाजी इश्क को विसारते हकीकी ते अजली हुस्न नाल अपने रिश्ते जोड़ गिदन विसरे इश्क मजाजड़े हुस्न अदल दे सांग। आप फरमेंदन मुर्शिद कामिल दे हथों इश्क का जाम पी ते मैं वहदत दे बेकिनार समंदर में उतर गया। खुद फरामोशी ने होवन ते ना होवन हत्ता के कुफर इस्लाम की तफरीक तो मावरा थी ते नफ़ी की तेज़ तलवार नाल यकताई तो इलावा बे सब बोध मिटाते नेस्त नाबूद कर दिते। दस्तू पीर मुगां दे पी तुम इश्क दा जाम वहदत कीता गलबा भुल गया कुफर इस्लाम और तकड़ी तेज नफ़ी दी गैर किता कतलाम। फरीद सईद के नज़दीक इश्क की शरीयत कहीं ले तो लाल खिर इस्तदलाल या हीलो हुज्जत की ज़रा बराबर भी गुंजाइश नहीं होती। लख लख शुक्राने करते हज़रत इश्क की सरकार में सिर कुर्बान किते वेंदन। इश्क ना कहीं जवाज़ का मोहताज होंदे ना ही अकलो दानिश ते इस्तदलाल उनके सामने ठहर सकते। इश्क की रीत रविश में अकली तौजीहात मसला के इश्क की नफ़ी ते सरासर महरूमी है। पेश किता जै फहम फिक्र को लेत लाल दिएर खिर को कर कर शुक्र न निकलो सिर को इश्क की राह में फंस गया। फरीद दा फलसफा इश्क जिंदगी की मेराज अपनी हर रज़ा को खालिक व मालिक की रज़ा दे ताबे करन हुस्न अज़ल दियां जलवा आरायां विच मस्त मदाम रहन दर्द सूलां दे औखे राह लांगे पार करन फक्र व फना दा रस्ता अख्तियार करन मुशाहिदा हक की राह देखन। ई इश्क सादिक विच अपनी ज़ात की नफ़ी ते ईमान बुनियादी ते महवरी ज़ाब्ते हैं। ये वो इम्तिहान है जेड़े खैर व शर की तफरीक भी बाकी नहीं रही। घर ज़र बर तो कहीं गिनतरी नहीं आते। होश फिक्र को इश्क साड़ ते सुहा कर देंदी है। इश्क दिभा आतिश इश्क रंजेटे वाली होश फिक्र की पाड़ पुजाली ढांढ अंदर विच बल्ले वो यार खेडण कुडण फरीद गियो से पंड मलामत मुफ्त चपे से डिठड़े इश्क दे भले वो यार। फरीद ज़ोहद के इस्तगराक में हमा वक्त बुढ़िया होया एक ऐसा सूफी है जो किदरियाई मज़ाहिर दियाँ लस्क दियाँ सत रंगा पीघक इन इश्क का वसीला बड़े दे और मुतलक हस्ती का मुतलाशी के उन गोल विच हमेशा सरगर्दान रहते तकी
تی جوگن چودھار پھراں ہند سندھ پنجاب کے ماڑ پھراں سن برتے شہر بازار پھراں مت یاد ملے بھی کہ انسان سبب کدھیں وہ وحدت الوجود کے وظیفے کو اپنا زینہ بڑھاتے اپنے خالق یا قربتاں تے سرفرازیاں دا تمنائی دستے اندے کتے بطور انسان وہ اپنی تمام حیثیتاں کو دست بردار تھیوان تے تیار تے راضی ہے اپنی ذات دی مکمل نفی کرے دے ہوئے اشرف المخلوقات دے شرف کو بھی لہا سٹن تے تیار ہے بس صرف خدائی طلبگار تے ایک عاجز غلام دی صورت وچ ان دے وصال تے ان دے قرب دا حاجت مند تے طلبگار این سفر میں صرف عشق کی ان دی رہنمائی تے مقام محبوب تک رسائی دی کو ہمت عطا کرے دے ہی کتے خواجہ فرید صحیح عشق کی کو اپنا مرشد پیر طریقت بنے دے ہوئے ان دے حضور سجدہ ریز ہے فرید دے نزدیک عشق فقر و فنا دا رستہ ہے جڑا بہو اوکھا تے جان کٹ گنن والا ہے کھڈڑے ساتے ہار وجودے عشق دیاں سوغاتاں ہیں جند سولاں دے باطنی بکری دلو براتنی فقر فنا دا راہ اڑانگا ہن لکھ لکھ آفاتنی فرید دے نزدیک عشق کی قرب تئی پجن دا واحد رستہ تے وسیلہ ہے عشق دے نشے وچ مست مخمور تمام شکوک اوہام تو بے نیاز تھی ویندن ساری دوری تے مجبوری دے فرق مٹ ویندن آیاں تے نہاں ہک مک تھی ویندن اس شاک پہ تجلیات دی برسات تھی من لگ دیے یہ دل عرش بریں کا مقام حاصل کر گھندے سارے گچھے راز رموز آشکار تھی من لگ دن اور وہ ہمیش کتے تجلیات الہی دی عرفانی میں وچ مست بٹ تھی دن جے رمز راول جی بجھی دن کے مشاہدہ رات دن ہر آن غرق خیال ہن شاغل سمہن شاغل اٹھن خود تو خودی تو دور ہن سر مست جام تہور ہیں حق دے ہمیش حضور ہیں اولے وچوں بھولے بھنے مختصر ہے کہ حضرت خواجہ فرید دے کلام دی ایک کافی وچ حقیقی داخلی روح عشق صادق دا طواف کرے دی رشتی ہے تے جاتے عشق دیاں روحانی تے وجد آفرین کیفیات کلام فرید دا سہاگ ہیں عید پرانی کملا پیتا عشق اولڑا لولو سیتا کوون کتی کو ولول دور طرز نیاز اسادی موڑی قبلہ قدم یار دی دھوڑی حسن ازل دی چال غرور عاشق مست مدام ملامی کہے سبحانی بڑ گستامی آنکھ انالحق تھی منصور